أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء سرين الصلوات للعالمين صلوات. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الحسين مني وأنا من الحسين. صلوات. میں پیادہ کھاتا لکھیا قوم دی شہزادی، تے قیدی بابے دے نامے مصدر دیاں سکھ دیاں نیاں ملاقات کیتے وا پتراں دے ڈھیر سلا. اللہ آباد و شاد رکھے. خط لکھیا قوم دی بڈھڑی را تے قیدی بابے دے نامے وادیاں سکھ دیاں نی آباد ملاقات کیتے وا پتراں دے ڈھیر سلام. دیاں دے پردے ہونی میں بسم اللہ کرا میں لکھ فریاد مقصد جو ہون نال شال دیاں دے پردے ہونی دنیا دے کسے غم میں نہ رو میں پیادا خطا لکھیا قوم دی شہزادی تے قیدی بابے دے نامے وادیاں سکھ دیاں نی ملاقات کیتے وا پتراں دے ڈھیر سلام. بستا رہے رو رو کے آدیاں اساں سنیاں تنگ کوٹھڑی تے نیوے کر سکدے آرام
رو رو کیا دیاں کڈو والے آسو او دیاں دے پردے او نی بابا سائی آنے بھوسی اما اللہ بادو شاد رکھی اللہ دیاں دے پردے سلامت رکھی وطنی دعا گو بڑا جلدی بھائی آدھا اتنی غربات طالب خان ممبر دی قسم وطنو یارا ٹرے آئے لیکن بابے تائیں نہ پہنچ بھائی فرمان کی نا زیندیاں تے دیواراں بن گئیاں میں بسم اللہ کر دیواراں دے شہر بن گئے اللہ اکبر بانی مجلس دے وائن وقت سنا میں پیادا خاتا لکھے آئے قوم دی شہزادی تے قیدی بابے دے نامے وہ دیاں سکھ دیاں نی ملاقات کیتے ہوا پتران دے ڈے رو رو کیا دیا نسا سنے آئے تانگا کوٹھڑی تینی ویگار سکجے آرام رو رو کیا دیا نکڑو والے آسو دین دے پردیوں نی مولا دے مدا خان تشریف لایا نا جناب فاطمہ مشہور مسومہ کم لقب کریم اہل بیت بھائی ظفر بغداد دے 14 سال دے بے جرم قیدی دی دی ہے بھائی بشیر حسین اس قیدی دی دی ہے جیڑا 1,22,712 گھنٹے رکو دیالت اچھ کھلو تھرے عبادوں میں اجھے ہی سمجھ نہیں ہوئی تیڑے 8 اس امام رضا بادشاہ دی بہنے جس نو روزانہ کروڑا مومن مسلط کھڑ کیا دینا السلام علیکہ یا غریب الغربات عبادوں میں تیری نسل عبادوں میں غریب اندہ غریب نوکران دا سلام قبول کر رون علیہ لمبا مضمون تیرے 8 امام رضا بادشاہ نو کئی ظلم دی ظاہر ملی ہوئی اللہ بادشاہ جان دے جگر تے ہتھ پلنگ تے خان جی ان طرف دے جی میں کہیں پکھی نو گاز لگ دے ای میں کہیں کہیں لے تلیاں ٹیک کے اٹھین دے خرسان دیا پہاڑی اندر بائیں چون دے رو رو کیا دے کے کران تو ہی آن دی پہیئے میں بھی ظاہر مل گئی ہے جڑے مکانی بڑھائے ہو جڑے ذکر سن کے رو مڑھائے ہو تو ہی آن دی پہیئے میں بھی ظاہر مل گئی ہے تیرے مولا راد ایک صحابی ہے جس دن آیا ابو سلط مولا فرمائے نے ابو سلط جی مولا جلدی ونج میں ہر سما بلا دے ابو سلط ادھے مولا سیاہ کالی رات تیز اندھاری بدل دیاں گاجاں مولا اس ویلت رات دے ہاتھ نو ہاتھ ہی نہیں دسدا رضا بادشاہ فرمائے دن ٹھیک ہے سیاہ کالی رات ہی ہے تیز اندھاری ہے جملہ سنے مولا فرمائے دن کہیں تو ہی انجنہ نو راہ ہی نہیں پہ لگتا اللہ اکبر ہاتھ بند کیا دا مولا خیر تا ہے کونے کس نو راہ نہیں پہ لگتا میرے مولا فرمایا بھائی کلیم عباس تو ساڑے منن والے ہیں آ میری دو انگلی دے درمیان اچھ دیکھ بھائی تنویر عباس اللہ اس تو زیادہ بخت لائی چھوٹا بھی رائیں اللہ اکبر
کیا ڈٹھس وطن والے روندا روندا ڈٹھا غش کر گیا تلیاں ملیاں فاق ہویا مولا فرمائندے نے کی ڈٹھائی ہتھ بن کے تے مولا تیری امامت دی قسم ہے ایک مستور ہے جے پیراں دیاں تلیاں زخمی بسم اللہ 20 میل پہاڑاں دیاں چڑھائیاں آدھیاں لے اونے ہتھاں دے آسرے تے چڑھ دی آندی ہے رو رو کے آدھی تپیاں شالا جیندا مل پوسے آ تیریاں دیاں دے پردے ہوئے آندی تپیاں شالا جیندا مل پوسے بس بے عزت داروں ٹر پیاں منزل ب منزل سفر بور کرے دیاں عزت داروں ایویں آدراں نال ساوا دی پہاڑی تے قدم رکھس جڑے زوار بیٹھے ہو جیویں جیویں قدم چیندی ہے ایویں ایویں پتھر دا رنگ لال ہوئے تے رو رو کے طالب خانہ دی ہائے رضا ہائے رضا آپ تکر گئے بھیڑ جی جیندی ہے شلا بینا نے پر کے سلامت رنے اللہ اکبر اچھا وین کر کے آدھیے اما ہن میں تھک پئیاں میرے پیراں دیاں تلیاں زخمی ہو گئیاں اما میں ٹر نہ سکدی اچھا وین کر کے آدھی بھائی آ سب لگی ونجے سامنے والی بستی چ ون کے پوچھا ایتھوں خرسان کتنا پندے بھائی عابد ٹریے اللہ جانے کوئی نبی آئی یا کوئی ملکوت دا فرشتہ آئی سامنے آ کھلوتے دائی آدی ایرانی تو اس علاقے دا رستے اتھوں دے رہن والے ہیں اسا مسافر آئیں پردیسی آئیں تیرے علاقے چ پہلی دفعہ آئیں میں نو اے دسا اتھوں خرسان کتنا پندے جڑے مکان دی اثرت لے کے آئے ہو ایرانی آدھے پردادار پہلے تو نسا پیدل ونجنے یا کوئی سواری ہے دھی اندھے پردے انہیں تیاری کر اچھا وین کر کے آدھے سواری تیار پر رات دی ماری گئی اللہ اکبر وطن والےوں ایرانی دا ماما کھول کے گل ہی ڈٹھا اچا وین کر کے آدھے اپنے مقدر نو آکھل 850 میل رنگ ہو تیری دھیاں دے پردے ہوئے وطن والےوں اللہ گواہے بسم اللہ کرن دائی جو واپس ولن لگی ہے ایرانی آدھے ڈسا خرسان کینو مل رہی ہے اچا وین کر کے آدھے رضا جد رضا دنا ایرانی آدھے وہ رضا جدیاں 18 بھیڑیاں ہیں وسدہ رہے مر گئیں جو بھیران ملن نہیں آئیاں دائی آدھیں اچھا نبال مانگ دعا اسے غریب دی بھین رل دی ودیے بھلا ہوئی ہو بھیڑا لے ہو او جوانا ہو دائی واپس ولی آگے آدھیں بی بی ماں خرسان 850 میل او جوانا بی بی آدھیں ونج ماں ایرانی تو پوچھ دے ایتھوں کوم کتنا دورے اللہ اکبر او جوانا دائی آدھیں ڈسا تیڑا کوم کون رام دے او چوائن کر کے آدھیے نروا میڈے کفان دے وانا لے آبادیں وسدا رہے اما میں نو قبر دی جا لگ تو سی او جوانا بس میں بھی مر بھی آوان دے وال کران طالب خان ٹر پیاں جڑے رستے تے ٹر دیاں دیاں ہیں سامنے ایک مستور آئی ہے عقل مار کے آدھی ہے بی بی تانوں پتہ نہیں رستہ کوئی اور اختیار کرا اس رستے تے ایک جنگل دا مریلا شیران ہے او جوانا جی میں جو رضا دی بھین سن دی کھڑی آئی
حقل مار گیا دی اما دائی تو پوچھنے تینو کچھ نہیں آدا جڑے مکانی مانایا حقل مار گیا دی بی بی تینو کچھ نہیں آدا آخری جملہ اچھا وین کر گیا دی میں نو کیوے کو جا کے میں عباس دے بابے دا نا چینیا وستا رہے ہیں میں ڈو کر جا کریں دے جنگل دے پاس جی کرام بسم اللہ کرام دھینیاں دے پردیاں نیا دے میں بسم اللہ کرام میں عباس دے بابے دا نا چینیا او جوانا جیویں جو عباس دے بابے دا نا آئے عقل مار گیا دیے اما نہ لگا جنگل دائیوان عباس تے بابے نو جان دے کیا میرے رضا بیرانو بستا رہے بسم اللہ کرام کیا میرے رضا بیرانو نہ جان دو سی او جوانو دائی دا وین آیا دی او جنگل دا حیوان مدہ بے آئی پیا کریں میری گان دے پیچھواں مستونیوں رضا دی تھکی ہوئی بھیڑے عزت دالے ہو جڑا رضا دی بھیڑ دا نام آئے ممبر دی قسم شیر زمین ایک ٹکر ماری تے مار گیا اللہ او جوانا رضا دی بھیڑ نے کوئی ہو جیا پیار دا چاہ کے شیر دے سار تے رکھے عقل مار گیا دیئے بھاویں دمائیں اجڑ گئیا میں نو بھرا دیا مکانا دے میں نایا ہے